چلدا سونے دا نام اسی سونے دا نام مٹان والے چ نہیں ہے شکر ہے او دا نام لکھن والے ساڈے سینے تے ساڈی اکھیاں تے ساڈے متھیاں تے ساڈے دلاں وچ محمد حضرت شیخ محقق فرماتے ہیں کہ جو بندہ کھڑا ہوندا نا نماز وچ اللہ تے سیدھا کھڑا ہوندا تے او بن جاندا الف جدو رکوع چ جاندا تے او بن جاندا جدو سجدے چ جاندا تے میم بن جاندا تے جدو اتحیات وچ بیٹھدا پھر دال بن جاندا اللہ فرمائے نماز پڑھدا اس واسطے سب تو بہت سونا لگنا ہے کہ نام احمد دا بن کے کھڑو نام سونے دا بنیا ہونا نا اس ویلے سونا لگنا ہے ویکھو نا انسان دا چہرہ گول ہے نا میم آ موٹے جڑے ہے دی طرح پیٹ پھر گول ہے میم تے پاؤں دال ورگے لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا 18,000 مخلوقات چو آدم دے پترا تو اس واسطے سونا لگنا ہے تیری صورت محمد دے نام ورگی تو سونے دے نام ورگا اس واسطے تینوں بنایا ہی سونے دے نام ورگا اس واسطے سونا لگنا ہے کوئی یہودی نوجوان نے میرے نبی دا نام مٹایا اگلے دن تورات دی تلاوت کرن لگا تو 2 جگہ محمد دا نام لکھیا انہیں 2 جگہ مٹایا اگلے دن اٹھ کے تورات دی تلاوت کردا 3 جگہ محمد دا نام لکھیا وہ روز مٹا رہا تو روز کملی والے دا نام مبارک ایک باری زیادہ لکھیا ہوتا انہوں خیال آیا میں ان کی نام مٹاندا رہا کہ تیرے ساری تورات محمد نام علی مبارک تورات اٹھا کے تے وقت علماء کو جا کے کہنے لگا محمد کون ہے یہودی علماء نے آکھیا کہ رب دا آخری نبی کہنے لگا دی شان کی ہے یہودی علماء کہنے لگے دی عظمت ہے کہ جب تک اے راضی نہ ہوئے رب راضی نہیں ہوگا گناہ رب دا کیتا ہوئے راضی محمد نو کرنا پہندا ہے پھر خدا راضی ہوندا ولو انہم اذ ظلموا انفسهم جاؤوک اللہ اس ویلے تک راضی نہیں ہوندا جب تک محمد راضی نہ ہو جائے اس نوجوان خیال آیا رب دا گناہ کریے تے معافی محمد کو منگنی پیندی ہے میں تے گناہ ہی محمد دا کر بیٹھا تے رب تے راضی نہیں ہونا جب تک میں انہوں راضی نہ کرا یہودی علماء نے پوچھا لگا کتنے ملے گا یہودی کہنے لگے وقت تے تاریخ دس دیئے تے علم تے کتابہ دس دیا نے پیدا مکے چوبے گا ہجرت کر کے مدینے جاوے گا ہون علم یہ دس دے کہ مکے نہیں ملنا تینوں مدینے ملن گے جے ہجرت کر کے مدینے ٹر گئے وہ ملک شام میں جو دوڑیا ننگی پیری مدینے وال دوڑا لگا دوڑ دا مدینے والے آ رہے ہیں لیکن دا کملی والے معافی دے لین اونا تے رو رو کے کہہ رہے یا اللہ انی زندگی دے دے ایک باری تیرے نبی کو معافی لے آوا جڑے ویلے مدینے دیاں دیواراں نظر آئیاں او روندا تے پھرلاں تے چیخاں ماردا نوجوانوں جڑے ویلے مدینے دیاں گلیاں دے اندر آیا اج 3 دن گزرے نے کملی والے دنیا تے پردہ فرما گئے نے حضور دا وصال ہو گیا ہے روندا مدینے دی گلیاں چ آیا صحابہ میرے نبی دے سامنے چ روندے نے راہ وچ حضرت سلمان فارسی ملے نبی دے صحابی دا حسن بیٹھے آئے تے قدم پکڑ کے کہنے لگا تیرا ہی نام محمد ہے آپ نے فرمایا میں تے غلاماں دا بھی غلام ہوں کہنے لگا کوئی ابن محمد ناول ملا دے حضرت سلمان فارسی نے دسیا نہیں انہوں نے کہ مسجد نبی دے اندر آ گئے ایک صحابہ پہ روتے نے اج 3 دن گزرے نے کملی والے دنیا کے پردہ فرمایا کوئی نکرے بیٹھ کے پیا روندا ہے کوئی مسجد نبی دی دیواراں نال لگ کے رو رہا کوئی ستون جمھا مار کے رو رہا کوئی نبی دے منبر ول بیٹھ کے پیا روندا ہے آر تے بڑی فرماندے نے لگیاں والے چپ نہیں کر دے دئیے لکھ دلا سے تر گئے یار بچھوڑا پا کے ان جائیے کیڑے پاس یہ دنیا چاہتی
سر دے اف نہیں کر دے تر جاون محبوب جنان دے او نہ جو دے نہ مرے نبی دے دروازے کو کھلو کے بلند آواز نال کہن لگا کہندا السلام علیکہ یا محمد صحابہ نے مڑ کے دیکھیا اے کون ساڈے دا مدد کرنے آ گیا مولا علی نے آواز دے کے قریب لایا مولا علی دے قدم پکڑ کے کہن لگا بس تیرا ہی نام محمد ہے آپ نے فرمایا میں دیو دے بھوکے دا غلام کہن لگا کو مینوں محمد نال ملا دیو بڑی دوروں معافی لین واسطے آیا مولا علی نے رو کے نبی دی قبر والے اشارہ کیتا فرمایا جڑے یار نبی بنے آیا ہے اج تیرے دن گزرے او ویکھ کملی والا بھی چھوڑے دے گیا جاؤں جوانوں میں کیڑا رنگ پیش کرا آر کے کڑی فرما دے نے کپڑا پھٹے ترو پا لگے دل پھٹے سینہ سجنا باج محمد بخشا کی مرنا کی او یہودی جا کے نبی دی قبر تے لے گیا تے رو کے کہن لگا سونے میں تے سن کے آیا تو راضی نہ آیا رب بھی راضی نہیں آتا عرض کرتا کملی والیا میں تے تیرا گناہ کر کے آیا وا کملی والیا دس کتھے جا کے معافی لگ گیا وا اے مدینے لیا کاج دادا میں تے بڑی دور دے سفر کر کے آیا میں تے معافی لین آیا کملی والے جے رب کھلو معافیا منگا کعبے تے رب نہیں ملدا مسجد تے رب نہیں ملدا کتھے جاواں کتھے جا کے معافیا منگا نبی کریم دی قبر تے لیٹ کے روندا ہے صحابہ نو نبی دا زمانہ یاد آیا روندیاں روندیاں مولا علی نو کہن لگا کملی والا تے نہیں ملیا ہو مینوں دس کملی والا ہے کیویں دا مولا علی نے فرمایا تینوں کی دساں اودے ورگا ہے ہی کوئی نہیں کی دساں کسے ورگا ہے آپ نے فرمایا کائنات تو میرا نبی سارے تو حسین ہے کہن لگا نبی تے نہیں میرے آؤ مینوں کہ نبی دی نشانی وکھا دیو مولا علی فرمان لگے سلمان جاؤ میرے گھر جا کے نبی کا جوبا لے کے آؤ حضرت سلمان فارسی روندے گئے اب کسی سیدہ نبی کریم کا جوبا عطا فرمایا پردے دی بار سیدہ نے پردے جو فرمایا وہ کون ہے جڑا میرے بابا سے بعد میرے بابا کا جوبا پہنے گا اب کسی سیدہ جوبے پہ کسی بھی نہیں پر کوئی پردوسی آیا ہے انہیں نبی کریم کی نشانی ویکھنی ہے سیدہ نے رو کے بابا کا جوبا عطا کیتا حضرت سلمان فارسی نبی کا جوبا لے کے آئے مولا علی نے اسی یہودی نو عطا کیتا نالے نبی دا جوبا چمدا ہے نالے نبی دے جوبے نو سینے نال لاوندا ہے نالے کملی والے دا کلمہ پڑھدا ہے کلمہ پڑھدیاں پڑھدیاں جوبا لے کے نبی دی قبر تے لیٹ گیا تے کہن لگا اٹھ سونیا تیرا غلام معافی میں سنیا دا برا بھی نہیں ہوتا جب تک تو راضی نہ ہو جائے رو رو کے نبی دی قبر مبارک نو گلیاں کر دیتا صحابہ چیخا مار کے رو رہے اس درد نال روندے کہندا کملی والے آؤ اج میں بھی نہیں جانا جب تک مینوں رب کولوں معافی نہ لے کے دیویں صحابہ کہندے اس درد نال رہیا اچانک نبی دی قبر ہل گئی کہ قبر کی آواز آئی رونا جا رب کولوں معافی لے دتی یا رب تو معافی لے دتی انہیں نبی دا جو سینے نہ لائے تو چیخ مار کے کرو کہ کہندا جے تینوں میری توبہ قبول ہے ہن مینوں زندگی نہ دے
ہوں تے تو راضی ہے نا کہ میرے کو کدھر پھر گناہ نہ ہو جائے. انہیں چیخ ماری نبی دی قبر تے ڈگیا تے اتھے ہی روح پروار کر گئی. میرا ایمان کے اندر روح کی جاندے ہیں کہ اللہ سجنا اسا سوڑ نبائی جان تیرے نہ لائی یہ تو راضی ہو جاویں پہ مل گئی تلے